علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ بڑے صحابہ نے رشتہ بھیجیا کہ سیدہ زہرا پاک دا نکاح ساڈے نہ کر دیتا جائے. نبی پاک خاموش رہے, کوئی جواب نہیں دیتا. ایک دن مولا علی نو حضرت سیدنا ابو بکر صدیق اکبر تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ دیتا کہ تو بھی جوان ہے تے نبی دی بیٹی بھی جوان ہے تے علی حضور کو حضور دی بیٹی دا رشتہ ہی منگ لے. مولا علی فرمان لگے دل تے میرا کر دا رشتہ منگ لواں, پر کیویں منگاں؟ ساری زندگی مصطفیٰ دے ٹکڑیاں تے پل کے گزاری. دوواں یاراں نے حوصلہ ودایا تے مولا علی ٹوٹے ٹوٹے نبی کریم دی محفل وچ آ کے بیٹھ گئے. اپنے گھٹنیاں تے سر رکھیا تے کدی کدی حضور دا چہرہ ویکھدے نے, کدے روندے نے, کدے ویکھدے نے, کدے روندے. نبی کریم دی نگاہ رحمت اٹھی, مولا علی دا چہرہ ویکھ کے حضور نے فرمایا علی ذرا قریب آؤ نا. مولا علی آ کے حضور دے سامنے بیٹھے تو روئی جا رہے. حضور نے اپنے ید اللہ والے ہتھاں چ اس طرح کر کے مولا علی دا چہرہ بڑی شفقت نہ لے کے نا تے متھا چوم کے پیار کر کے حضور نے فرمایا علی کیوں پہ رونا ہے, کیوں رونا ہے؟ شیر خدا نو میرے نبی نے فرمایا علی کیوں رونا ہے؟ حوصلہ نبی پاک نے دیتا تے مولا علی چیخ مار کے رو پے. ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا دساں تے اونوں جنوں پتہ کوئی نہیں. اے علام الغیوب دیا محبوبہ دلاں دیا جانن والیا تے ساری خبراں سنیا. کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی کیوں رونا ہے؟ ان مولا علی کی جواب دیتا او کہ عرض کیتی یا رسول اللہ رشتے یا ماما پوچھ دیاں تے یا باپ پوچھ دے تے میری ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں. ساری زندگی سونیا تیرے ٹکڑے تے پل کے گزاری, کہ میں رشتہ پوچھاں؟ سید عالم نے پکڑ کے متھا چوم کے فرمایا علی تو تے ہن رشتہ پوچھن آیا نا, تیرے تو پہلے جبریل آئے سن تے عرض کر کے گئے نے یا رسول اللہ اللہ فرماندا ہے علی تے فاطمہ دا نکاح اساں عرشاں تے پڑھ دیتا ہے, تسی فرشاں تے بھی پڑھ دے ہو. کہ دنیا دا واحد نکاح ہے جڑا پہلے عرشاں تے پڑھیا گیا ہے پھر فرشاں تے پڑھیا گیا ہے. میرے آقا نے فرمایا جا علی محمد نے تینوں اپنی بیٹی فاطمہ دا رشتہ دیتا. کائنات دی سب تو بہترین عورت دا رشتہ کائنات دے بہترین ترین مرد نو دیتا گیا. میرے آقا علیہ السلام نے فرمایا جا علی زہرا دا رشتہ میں تینوں دیتا. رشتہ دے کے تے نبی کریم نے فرمایا علی ولیمہ بھی کرنا ہے تے حق مار بھی دینا ہے. تو کوئی پیسے ہیں اسی بیٹی یا بہن دا رشتہ کرنا ہوئے نا تے اسی پہلے پوچھنے ہاں کوٹھیاں کنی ہیں تے کاراں کنی ہیں. پر جدو مصطفیٰ نے بیٹی دا رشتہ کیتا نا تے رشتہ دین تو بعد پوچھا فرما علی کو پیسہ بھی ہے. میرے نبی نے دسیا جدو بیٹیاں تے بہناں تے رشتے کرو کاراں تے کوٹھیاں نہ ویکھیا کرو محمد دا رنگ کنا کو چڑھیا ہے. مینوں سچی دسو فیصل آبادیو جڑا اللہ تے رسول دا وفادار نہ ہوئے تہاڈی بیٹی تے بہن دا وفادار کیویں ہو سکدا ہے؟ پہلے ویکھ نبی دا کنا کو وفادار ہے, اودے تے مصطفیٰ دا رنگ کنا کو چڑھیا ہے. اوہی اولاد دا تے بیوی دا تے گھر والے دا وفادار ہوے گا جڑا رسول عربی دا وفادار ہوے گا. آقا علیہ السلام نے فرمایا علی کو پیسے ہیں تے مولا علی نے بھی چھپایا نہیں. عرض کی یا رسول اللہ تو پتہ ہے کہ پورے مدینے جو میرے ورگا فقیر بندہ کوئی نہیں. میرے کل کائنات تین چیزیں, ایک میرے کول گھوڑا ہے, ایک میرے کول تلوار ہے, ایک میرے کول زرہ ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا علی تو مجاہد ہے تے گھوڑا تے تلوار مجاہد دی نشانی ہے. گھوڑا تے تلوار رکھ لے تے زرہ بیچ دے تو کی کرنی ہے؟ تو رب دا شعر ہے. زرہ لوہے دا لباس, مجاہد جدو جہاد کر جاندے سن تے سینے تے لوہا, کنڈ تے لوہا, سر تے لوہے دا خود ٹوپی, انہوں زرہ کیا جاندا سی. میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ مولا علی دی زرہ وچ سینے تے لوہا لگیا سی تے کنڈ تے کپڑا لگیا سی. کسی نے عرض کی تھی مولا علی تہاڈی زرہ نامکمل ہے. فرمایا کیوں؟ آکھیا کنڈ تے لوہے دی جگہ کپڑا لگیا ہے. فرمایا مینوں کنڈ تے لوہے دی کدے لوڑ پئی نہیں. حضور کیوں؟ فرمایا کدے کنڈ کیتی نہیں. کنڈ کیتی نہیں. فرمایا مینوں زرہ دی لوڑ ہی کوئی نہیں. جے سچی دساں تے لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں, لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں. شیر خدا ہے نا. نبی کریم علیہ السلام نے فرمایا جا علی زرہ بیچ دے تو کی کرنی ہے؟ تو رب دا شعر ہے. مولا علی زرہ بیچن واسطے مدینہ دی منڈی وچ آ گئے. ہن منڈی وچ گزرے تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نال ملاقات ہو گئی. حضرت عثمان غنی ویکھ کے فرمان لگے علی تسی اج بازار چ کدھر؟ آپ نے فرمایا بھائی اج میری شادی ہے, اج میرا نکاح ہے. نبی پاک نے اپنی بیٹی زہرا دا رشتہ مینوں دے دیتا. عثمان نبی دی ایک دھی تیرے گھر ہے تے ہن ایک دھی نبی دی میرے گھر ہے. اج میرا نکاح ہے تے میں نہ زرہ بیچن آیا, اج میرا نکاح ہے. حضرت عثمان غنی فرمان لگے زرہ بیچنی ہے تو مینوں بیچ دیو. لو بھائی 480 درہم چ سودا ہو گیا. مولا علی نے زرہ عثمان غنی نے پکڑائی تے 480 درہم لے کے جدو ٹورے نا حضرت عثمان غنی آواز دے کے فرماتے نے علی زرہ بھی لے جا. مولا علی مڑ کے فرمان لگے خرید لی تے واپس کیوں کر دیو؟ آپ نے فرمایا واپس نہیں کردا, تو میرا یار ہے تے میں تیری برات بھی جانا ہے تے اتھے بھی تینے اندرا دینا ہے. بھائی تو اپنی زرہ ہی لے جا. بھائی یار ہوں تے انج دے ہون. علی تے زہرا دا رشتہ تے رشتے دا مشورہ ابو بکر تے عمر نے دیتا تے علی تے زہرا دی شادی ہے تے پیسے عثمان غنی دے پہ لگ دینے. رشتے دا مشورہ ابو بکر تے عمر نے دیتا تے پیسے عثمان غنی دے خرچ ہوئے. انہوں کہندے جے حق چار یار, حق چار
یار مولا علی پیسے لے آ کے نبی کریم علیہ السلام نے پیش کیتے. حضور نے پیسے پکڑ کے حضرت ابو بکر صدیق تے حضرت بلال حبشی نو دیتے. فرمایا جاؤ محمد دی بیٹی دے جہیز خرید کے لے آؤ. نوجوانوں مرتضی شیر خدا دولا بن گئے. سیدہ زہرا پاک دلہن بن گئی. مولا علی دی برات مدینہ دی گلی چ جا رہی. مولا علی دولا بن گئے. سیدہ زہرا دلہن بن گئی. ابو بکر براتی ہے, عمر براتی ہے, عثمان براتی ہے, بلال براتی ہے, ابو ہریرہ براتی ہے, طلحہ زبیر براتی ہے. سارے صحابہ براتی بن کے نال جا رہے. ایک کڑی والو بھی نے منڈے والو بھی نے. برات بھنگڑے باندھی نہیں جا رہی, نبی تے درود پڑھدی جا رہی. برات کسے میرج حال چ نہیں گئی, مسجد نبی دے اندر گئی. نکاح پڑھانا والا کسے مسجد امام نہیں, نبیہ دا امام ہے. نوجوانوں پتہ چلیا جدو دولا انج دایو بے, دلہن انج دیو بے, براتی انج دیان, میرج حال انج دایو بے, نکاح خاں انج دایو بے, اولادا حسن حسین جم دیاں. میرے آقا علیہ السلام نے نکاح پڑھایا. نکاح پڑھ کے رخصتی نہیں کی تھی. 6 مہینے گزر کے رخصتی نہیں کی تھی.